السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. میں محمد رمضان تے تو سوید پر یوٹیوب چینل ایلیمل ایڈوینچر پی کے دوستو. اس وقت انڈیا رائی گراس باجرے دے وچ اسی اپنیاں بکریاں چرا رہے ہیں تے ماشاءاللہ تو نر وی کھینیا اپنا بکرا شیرو اور نسلی ماشاءاللہ بکریاں ساڑیاں چر رہی ہیں. بابا نصیر تھک گیا تے شیرو مارنے دے چکراں چ. ماشاءاللہ بکریاں ساڑیاں چرائی کر رہی ہیں. آج تو پٹھوری بھی گاہ کھا رہی. لے کے بجنی آن ماشاءاللہ جی ہرا بھرا باجرا ستواں اٹھواں لاؤ. اس دے وچ انڈے بھی ٹچا دینیاں ساڑیاں.